کہ سرائیاں رکھیاں نے بس ادھر حضور اپنی امی دی گودی میں بچپن رسول عرض کر رہا ادھر امہ حلیمہ ہے نا تعارف سارے نا بھائی امہ حلیمہ بنو سعد قبیلہ آپ فرما دیا کہ میرے علاقے جتنی غربت سی تے بارش نہیں ہو رہی کہت پہ گیا محدث ابن جوزی رحمت اللہ علیہ نے مولد العروس سے لکھیا کہ آپ فرما دیں لوگ درختان دے پتے کھا کے گزارا کر رہے کھامن نو کچھ نہیں ملتا سکے پتے کھا کے لوگ گزارے کر رہے اما حلیمہ فرما دیا کہ میرے تے پے در پے مصیبتہ نازل ہو رہی ہیں آپ فرما دیا کہ میرا خامد حضرت حارث بیمار ہو گئے آپ فرما دیا کہ میری اونٹنی نے بچے نے جنم دیتا تے بچہ پکھا نال مر گیا اونٹنی نے اس دکھ تو پریشان رہنا آپ فرما دیا کہ میری اونٹنی ڈگ پہ دی لات ٹوٹ گئی میری گدی بھی زخمی ہو گئی انہاں دینا چی امہ حلیمہ فرما دیا نا اللہ نے منوں بھی پتر چھوٹا عبداللہ عطا کر دیتا تے میری جتنی طاقت ہی نہیں کہ میں اپنے پتر نے دودھ بھی پلا سکا آپ فرما دیا کہ عجیب منظر میری زندگی دے اندر پر امہ حلیمہ فرما دیا میں جدو بھی رات نو لیٹا نا تے میرے لبا چکی کوئی گل ہوئے میرے ربا تیرا شکر ہے شکر میں کری جاؤں نہ شکر ہی نہیں کر دی فرما دیا میں اکھا ربا تیرا شکر ہے امہ حلیمہ فرما دیا کہ رات میں لیٹی تے میں سو گئی تے میرے مقدر جاگ پہ سونا جا کہ بابا میرے خواب چاہے تے کہہ لگا حلیمہ اٹھ میرے پیچھے پیچھے آ جا فرما دیا میں پیچھے گئی تے بابا میں نے کو دودھ دی نہر تے لے گیا دودھ دا پیالہ بھر کے بابے میں نے دیتا فرما دیا میں ایک کوئی گھوٹ پیتا میری بھوک بھی مک گئی تے دکھ بھی مک گئے اما حلیمہ بڑی حیرت نہ بابے وال فرما دیا بے بابا تو کون ہے تے بابا کہہ لگا حلیمہ میں تیرا او شکر ہاں جڑا غریبی ویچ بھی رب دا کری جانی ہے کیونکہ اللہ نے قرآن مجید وعدہ فرمایا لئن شکرتم لازیدنکم اللہ فرماتا تو شکر ادا کری جا میں تینوں ہور نعمتاں دیتا جاوا گا نا شکر بندے دیاں نعمتاں تے زوال آ جاندہ ہے شکر گزار بندے دیاں نعمتاں تے زوال نہیں آندہ اللہ اور زیادہ عطا کر دے نعمت اللہ شکر دے نال دیندہ جتنا شکر زیادہ کرو گے اللہ نعمتاں اتنی زیادہ دے گے گرامی قدر حضرات امہ حلیمہ فرما دیا بابا میں نے کہہ لگا کہ حلیمہ جی رحمتاں تے برکتہ لینیاں تے صبح مکے آ جا اتھک اللہ دا محبوب رحمت للعالمین بن کے آ جائے امہ فرما دیا میری اکھ کھل گئی میں سویرے اٹھ کے اپنے شوہر نہ مشورہ کیتا کہ مکے دے بیچ میریاں سہیلیاں بچے لینے جا رہی ہیں کہ ایسے بچے لیا کے پال گئے کسی امیر دا بچہ لیا کے پال گیا ساڑھا بھی گزارا سونا ہو جائے گا توجہ ہے میرے بھی دین چھ توڑی طرح خیال آندہ سی کہ بچہ پیدا ہوئے تے ماں دا حوصلہ تے نہیں نہ ہوندہ کہ انی دور بچے نو بھیج دے کملی والے دی امی کو تے اسرہ مصطفیٰ سان تے پھر کیوں حضور نو انی دور بھیج دیتا امہ حلیمہ دے گھر پر جدو میں پہلی بار امہ حلیمہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر دی زیارت کرن گیا نا تے جدو اسی مکہ المکرمات ٹورے تے مکہ شدید گرمی امہ حلیمہ دے جدو بنو سعد علاقے چاسی گئے تے اتنے شدید سردی انہاں ٹھنڈیاں ہواواں میں جا کے میں نے پھر خیال آیا کہ حضور دی امی تے دادا جی نو حضور نال واقعی بڑا پیار سی کہ دادے نے آکھیا سونیا تیری جدائی تے برداشت کر سکنا پر تینوں مکے دی گرمی نہیں لگن دے آگا کیونکہ علاقہ گرم بڑا سی او علاقہ سرد سی اب و ہوا بڑی پیاری بچے دی صحت ٹھیک رہ دی سی لوگ اپنے بچے امہ حلیمہ دے علاقے چ پال دے سن دوسری وجہ اسی کہ چونکہ شاعری دا زمانہ سی زبان تانی دا زمانہ سی امہ حلیمہ دے لوگ عربی بڑی فصاحت تے بلاغت والی بول دے سن لوگ کہندے سن ساڑھا بچہ اس علاقے چ پل کے آوے تاکہ بولیاں مٹھیاں بولے کیونکہ بولیاں دے مقابلے سن نا اس دور دے اندر امہ حلیمہ فرما دیا میرے علاقے دے لوگ مکے جو بچے لے آکے پال دے سان تے میرا خیال آیا کہ میں بھی اس غربہ دے دور چکو بچہ لے آکے کسے امیر دا پالاں تے میرا بھی گزارا ہو جائے
آپ فرما دیا 9 میرے محلے دیاں سہیلیاں تے میں تے میرا شوہر حارث چھوٹا بیٹا اپنا شیر خار دودھ پیندا بیٹا عبداللہ نال لیا اپنی گدی تے سامان رکھیا اونٹنی تے اپنی ڈاچی تے اسی آپ بیٹھے اسی 5 روح مکے وال ٹر پے 9 میری سہیلیاں آپ فرما دیا میری اونٹنی دی لات ٹوٹی ہون دی وجہ تو میں بار بار پیچھے رہ جاواں میری سہیلیاں مینوں ملاندیاں میں پھر پیچھے پھر ملاندیاں پھر پیچھے آخر مینوں چھوڑ کے چلیاں گئیاں میں اینا پیچھے رہ گئی کہ آپ فرما دیا مکے جو امیران دے لے کے بچے باہر آ رہی ہیں تو میں مکے داخل ہو رہی محدث ابن جوزی فرماتے نے رواج ایسی کہ دائیاں آکے کعبے دے سہنے چ بیٹھ جاندی آنے جنہوں دائی دی ضرورت ہوندی ہے اپنی من پسند دائی آکے کعبے چ لے جاندہ ہے اما فرماتے کہ جدو میں کعبے چ پہنچی تھی ادھی رات دا ویلا سی کوئی بندہ پرندے کعبے چ نہیں اندھیرا ہے کعبے دے دروازے چ کھلو کے تے اما حلیمہ رون لگ پئی تے رو کے کعبے وال ویکھیا تے ہر میں کعبہ دے دروازے چ کھلو کے اما کعبے وال ویکھ کے تے رو کے کہن لگی وے کعبے والیا انج بھی ماڑا بنایا ہی تے مقدر بھی ماڑا ہی بنائے نہیں ادھی رات ویلے آئیاں تے امیران دے بچے تے او لے گئی ماڑا بنائے تے مقدر بھی ماڑے بنائے روندی روندی اما حلیمہ کعبے کو لائی آکے کعبے دا پردہ پکڑیا ان اما حلیمہ روئی جا رہی ادھی رات ویلے حلیمہ رو کے کہن لگی وے کعبے والے بڑی دوروں آئی عرض کر دیا کعبے والے بڑی دوروں آئی اما حلیمہ شکایتاں بھی کر دی آئی نالے عرض کر دیا میں کعبے والے میرا خامد بڑا بیمار ہے میرے علاقے جب بارش نہیں ہو رہی قید پہ گیا آئی اما حلیمہ کہن لگی میں کعبے والے میری اونٹنی دا بچہ بھی پکھا نال مر گیا آئی او دلاتے بھی ٹوٹ گئی ہے میرے جنی طاقت نہیں اپنے پتر نو دودھ پلا لوائی آج بڑے دن گزر گئے میں کھاتا بھی کچھ نہیں اما حلیمہ نے اپنی جھولی پھیلا لئی فرما دیا ربا نہ کچھ نہیں مانگ دی بس ایک رحمت قطرہ دے دے کعبے کی آواز آئی رحمت قطرہ پہ مانگنی ہے اساں تے 2 جہاں دی رحمت تینوں دے دا پروگرام بنایا ہے اما حلیمہ رو کے کہن لگی کعبے والے آؤ میرے وزیان کر بڑی دوروں آئی پوری رب دی زمین تے میرے جنہ غریب کوئی نہیں فرشتیاں پکار کیا کیا رونا تیرے جنہ ام غریب کوئی نہیں او آگے ہے او دے جنہ امیر کوئی او دے جنہ امیر کوئی او دے جنہ امیر کوئی نہیں اما حلیمہ فرما دی کعبے دا کنڈا بھڑ کے پہ رہوں تے منو کی پتہ سی میری دعا ایڈی جلدی قبول ہو جانی ہے اما فرما دی میں پہ کعبے والے وے کے رومان تے پچھو دروازے حرم چو منو کسے دی آواز آئی کوئی دائی ہے اج خلاف معمول کوئی ادھی رات ویلے دائی لینا ہے اما حلیمہ جو مڑ کے ویکھیا تے فرما دیا میں ویکھیا حرم دے دروازے دے وچ ایک بڑا خوبصورت بڑا اچھا لمبا نورانی چہرے والا بابا سفید لباس غریب سی نا تے اما حلیمہ میاں صاحب دوڑ کے گئی خلیل صاحب دوڑ کے جا کے تے اما حلیمہ کہہ دی ہے جی میں دائی ہاں بابا جی فرمان لگے تیرا نام کی ہے جی حلیمہ قبیلہ فرمایا بنو سعد عربی لوگ فال بڑی نکال دے سن ہر گل دی فال نکال دے سن تے بابا جی کہنے لگے حلیمہ حلم چو نکلے سعد یا سعد چو نکلے تے گلہ تے دومیں ٹھیک لیں بابا جی نالے مسکرا رہے اما حلیمہ فرما دیا وے بابا تیرے متھے دا میرا آب ویکھا کوئی راتاں جاگن والا لگنا ہے تیرا لباس ویکھا چودری لگنا ہے تیرے چہرے دا نور ویکھا کعبے دا متولی لگنا ہے بے بابا میرا نام پوچھ کے ہسیا کیوں ہے بابا جی فرمان لگے بی بی میں ہسیا نہیں میں کعبے دا متولی ہوں قریش دا سردارا اج 3 راتاں گزریاں میں کعبے دا طواف پیا کردا ساں مینوں کعبے چ آواز آئی عبدالمطلب اپنا پوترا کسے نو نہ دیویں دائیاں بڑیاں ہون گیاں پیچھے کماڑی جی حلیمہ ہوندی او دی گودی چ میرا یار رکھ دیویں او دی کلی کچیا ایمان بڑا پکا نعرہ تکبیر نعرہ
رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ سمجھ آئی؟ وہ دی کلی کچیا پر ایمان بڑا پکا ہی۔ اما حلیمہ رون لگ پہ تے انج مڑ کے کعبے وال بے کے کہنے لگی معاف کرے آجے، اب انہوں ہونی پتہ لگا کہ تُسا منو ہی ماڑا بنایا، میرے مقدر ماڑے نہیں بنائے۔ میں جب مکے آئی نہیں تے میرے نادیاں تمہاں پہوے گئی ہیں۔ وانی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے۔ وانی حلیمہ تیرے تے آج کرم کمایا جانا ہے۔ ایک یکتا تیری گودی وچ او گوہر پایا جانا ہے۔ اما حلیمہ فرما دیا، میں عرض کی تھی بابا جی چلیے حضور دے دادا جی اگے گئے تھے، اما حلیمہ مکے دی گلی چ پیچھے پیچھے جا رہی۔ آپ فرما دیا کہ گھر دے وچ بابا جی داخل ہو گئے تھے، میں باہر گلی چ کھڑی۔ تھوڑی دیر دے بعد سیدہ آمنہ رضی اللہ تعالی عنہا دی آواز آئی، حلیمہ اندر آجا۔ اما حلیمہ فرما دیا جدو میں اندر گئی تھے میں وے کے حیران رہ گئی تھے، بیڑا نور نالا نور یخرجہم من الظلمات الی النور۔ آپ فرما دیا بیڑا نور نالا نور۔ تے میں نو خیال آیا او کتھے وے جدلی میں آئیاں۔ فرما دیا میں ویکھیا تے کمرے دیا انہوں کرے جھولا ڈھولنا تے آپ ہی پیا جھولے۔ تے آپ فرما دیا میں حیران رہ گئی، ویڑے چ جنہ نور ہے سارا پنگوڑے چوبیا نکل دا ہے۔ اپنے آپ نے اما حلیمہ کہنے لگی، نہیں حلیمہ نجی دے ویڑے دا آ حالے ہو دے چہرے دا کی حال ہو دے۔ اما حلیمہ ٹوری ٹوری حضور دے پنگوڑے کو لیا گئی۔ علامہ جلال الدین سیوطی رحمت اللہ علیہ الخصائص الکبرج فرما دینے کہ اس ویلے حضور نیند فرما رہے سے۔ تین طرح دی روایت ہے کہ نبی پاک دے چہرن ورتے سفید، کالا یا سبز رنگ دا کپڑا سی۔ اس ویلے نیند فرما رہے سن میرے آقا تے ہلکے ہلکے خراٹیاں دی آواز پریا ہوئی۔ امام دارمی نے، امام بخاری نے بھی لکھے نا کہ نبی پاک جدو نیند فرما دے سن ہلکے ہلکے خراٹیاں دی آواز آندی سے، ساری حیات طیبہ۔ پر ایک خراٹے ہو نہیں کہ جی میں ساڑھے چاچا جی سوتے تو پتہ لگے او دوسرے مولج کے سوتے نہیں، او نہیں، یہ او خراٹے نے جڑے کرنا نو سکون عطا کر دے۔ اما حلیمہ فرما دیا میں ٹوڑی ٹوڑی پنگھوڑے کل گئی، اپنا گوڑا لگا کے نہ تے میں پنگھوڑا روکے تے حضور نے چکیا نہ جدو تے آپ فرما دیا کپڑے چو نور دیا لاٹاں باہر نکل رہیاں تے منو خیال آیا نہیں حلیمہ اور ایک کنہ کو سونا ہوئے۔ فرما دیا میرا دل دھڑکے تے ہاتھ پہ کامب دے تے آکھا نہیں حلیمہ اور ایک کنہ کو سونا ہوئے۔ فرما دیا انج کر کے جدو میں حضور دے چہرے تو کپڑا چکیا نا تے میں تے دل پھڑ کے بیاہ گئی۔ اما حلیمہ فرما دیا پھر میں ویکھیا ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں۔ ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں۔ ایک ماہ مدن گورا سبدن نیچی نظریں کل کی خبریں۔ وہ دکھا کے پھبل وہ سنا کے سخن مورا پھونک دیا سب تن من دھن۔
اما حلیمہ فرما دیا میں سونے نو سینے لگا کے نہ تے لوری سنان لگ پئی فرما دیا گلی چاہندی پہ سوچ دی سا جاواں گی تے چودھریاں دا پترے تے آکھاں گے انیاں بکریاں تے انہیں تحفے لینے نے میں انہیں پیسے لینے نے پالن دے جدو حضور نو ویکھیا نا تے اما حلیمہ اپنے آپ نو کہن لگی نہیں حلیمہ جنوں اے لب جو نے رب تو ہور کی لینا ہے سیدہ آمینہ فرما دیا حلیمہ کی لینا ہے میرے لال دے پالن دا آکھے آمینہ مال نہیں چاہی دا ہن بس تیرا لال چاہی دا ہے اما حلیمہ فرما دیا پھر میں بیٹھ گئی 3 دن میں حضور دے گھر رہی 3 دن دے اندر سیدہ آمینہ میں نے سارے موجزات سنائے جڑے نبی پاک نو شکم چ رکھن تو لے کے حضور دی ولادت پاک تک ویکھے سن اما کہندی میں نو خیال آوے کیڑا ویلا ہوئے تے گھر ہی لے جاؤ ہاں نوجوانوں میں بس تو انہوں جلدی بچپن مصطفیٰ والا اما حلیمہ فرما دیا 3 دن دے بعد جدو میں گلی چ نکلی نا تے او اونٹنی او جنہوں میں گلی چ بند کیا ایسا جدی لات ٹوٹی آپ فرما دیا او اونٹنی اپنے گھٹنے تے سر رکھ کے بیٹھی سیرت نگار فرما دی جدو اما حلیمہ حضور دے گھر چ نکلیا نا نبی پاک نو گود چ لے کے تے اونٹنی نے سانس تے سانس وچ ہوا تے ہوا وچ نبوت دی خوشبو گئی نا تے اونٹنی سر چوک کے کہندی ہے کدھر اوئی تے نہیں آ گیا اچھی دیاں 1,24,000 نبی اڈی کہاں کر دے گئے نے اما حلیمہ دی گوچ جد اونٹنی نے سرکار نو ویکھا نے کعبے وال منہ کر کے 3 باری سجدہ کیتا تے کہہ لگی کیڑے منہ نہ تیرا شکر ادا کرا مینوں کی پتہ سی میں کوجی دی سوالی لی نبیاں دا دولہ پہ یاد آیا 3 باریوں نے کعبے وال سجدہ کیتا کئی ایسے بھی نہ ہنجار نے وہ کہندے نے نبی دی امی کعبے وال سجدہ نہیں سن کر دی بتاں نو کر دی سی معاذ اللہ علیہ یعوذ باللہ نقل کفر نہ باشد یار جڑی اونٹنی تے 2 گھڑیاں میرا نبی بہ جائے او اونٹنی نو پتہ لگ جاندا ہے کعبے وال منہ کر کے سجدہ کرنا ہے تے جیڑی ماں دے شکم چ 9 مہینے وسیا انہوں نے سی پتہ کدھر منہ کر کے سجدہ کرنا او نبی تے جانوراں نو شعور ایمان دے دے نبی پاک دی امی فرما دیا نے اما حلیمہ فرما دیا کہ میں جدو اونٹنی دے قریب تو گزری نا تے میں نو خیال آیا کعبے دا طواف نہ کر جاواں علامہ قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے تفسیر مظہری دے اندر روایت نقل فرمائی آپ فرما دے اما حلیمہ کہندی ہے میں کعبے چ گئی طواف کعبہ کیتا تے دل کرے حجر اسود چوم لواں تو انہوں پتہ ہے حجر اسود دا بوسہ لین لگیا رش بڑا ہوندا ہے اس ویلے بھی رش بڑا اما فرما دیا میں نو خیال آیا کہ تیرے بچے نو دھکا نہ لگے تے میں تھوڑی دیر بیٹھ جاواں رش تھوڑا ہوئے گا تو چوم لواں گی آپ فرما دیا میں کعبے دے او ویڑے دے نکر چ جا کے بیٹھ گئی تے چمن والے حجر اسود وال پہ جا رہے تھے حجر اسود اپنی جگہ تو ہلنا شروع ہو گیا حجر اسود کعبے دی دیوار چو اکھڑیا تے دوڑ لگا دیتی جب کسی نو خیال آوے آسی صاحب پتھر کی میں دوڑ دے تے قرآن چلا نے دسے نا حضرت موسیٰ دے کپڑے لا کے پتھر دوڑ گیا سی موسیٰ علیہ السلام دے کپڑے لا کے پتھر دوڑ گیا اے پتھر حجر اسود کعبے چو اکھڑیا تے دوڑ لگا کے نا تے اما حلیمہ فرما دیئے چمن والے پیچھے پیچھے تے حجر اسود اگے اگے حجر اسود آ کے نا تے میری گود چ مصطفیٰ دے لباں دے نال چمٹ گیا تے حجر اسود چو آواز آئی تو آڈا حج منو چم کے ہوندا ہے میرا حج آ محمد چم کے ہوندا ہے میں لے چلا بابا بلے شاہ دے دربار ہوتے ویسے میں نو یقین سی کہ تُسا سبحان اللہ بابا میرے واسطے پورا سال جوڑ کے رکھی ہوئے گی تے میں جا کے لے آواں پر نتھو والا والے ماریا تُسا رون دیئے تے روند نہ مارو اپنے اپنے حصے دا ثواب سمجھ کے سبحان اللہ بول کے جاؤ بابا بلے شاہ رحمت اللہ علیہ فرما دینا ہے پہلی پوڑی عشق تیرے دی پل سرات ڈیرا لوکی حج مکے نو جان دے میں مکھوے کھا تیرا تُسا کدے غور کیتا ہوئے جدو حجرت بندہ بوسا لیندہ تے انداز تے طریقہ ہوندہ اس طرح کعبے دی دیوار نہ ہاتھ تے لب حجر اسود تے اسی انجی چمنے نا ہاتھ لگا کے نبی پاک بھی انجی فرما دے سن اس طرح ہاتھ رکھ کے نا تے لب حجر اسود تے رکھ دینے اسی انہوں چومنے
حضور لب چوم کے فرما دے سن لج چوم لے اسی انہوں چومنے وہ حضور نو چوم دا تائیوں تے حضرت عمر فاروق فرما سے میں تینوں کدے نہ چوم دا جو میں تینوں کملی والے نو نہ چوم دیا میں کیا ہوں دا گرامی قدر اما حلیمہ فرما دیا میں حضور نو لے کے جدو ڈاچی والا آئی نا تے میرا خامد حارث آگے بیٹھ گئے میں حضور نو گوچ لے کے پیچھے بیٹھ گئی اٹھان دینے اٹھ دی نہیں اٹھ دی نہیں حضرت حارث اتر کے نا تے اونٹنی نو مار لگے دور نبی پاک دے دادا جی بیخ رہے فرما دے نام آ رہی حارث نام آ رہی عرض کی تھی حضور اٹھ دی نہیں فرمایا میں آ کے تین کلیہ دسنا اٹھ جاوے گی جب حضور دے دادا جی قریب آئے نا تے حضرت حارث فرمان لگے اے اونٹنی میری ہے کہ تواڈی ہے منوں بہتا پتہ ہے کہ توانوں بہتا پتہ ہے حضور دے دادا جی فرما دے اونٹنی تے تیری ہے تے پوترا میرا ہے کہ تیرا ہے آپ فرما لگے حلیمہ انہوں لے کے پیچھے نہ بیٹھ اے آجے کسے نبی نو بھی اگے ہون دی جرت نہیں ہون دی انہوں لے کے اگے بیٹھ جا اونٹنی آپ ہی ادب چٹ کے کھڑی ہو جائے گی اما فرما دیا میں اگے تے حضور نو لے کے بیٹھ گئی حضور دے آپ فرما دیا میں ویکھیا گورے گورے یداللہ دے ہاتھ تے میں نو خیال پہ آوے کہ سہیلیاں میریاں ٹر گئیاں 3 دن ہوئے نے تے میں نو مکے تے وہ ٹر گئیاں تے بنو سعد دے قریب پہنچ گئی ہوڑ گئیاں تے پیچھے رہ گئی تے کلے ہیں جانا پڑنا ہے آپ فرما دیا خیال میرے ذہن چاہے تے میں ویکھیا گورے گورے ہاتھ سرکار نکالے تے ڈاچی دیاں مہاراں پھاڑ لیاں تے میں نو خیال آیا وے ماہیا میرے غریبنی نے میں رسیاں وٹ وٹ کے واگاں بنائیاں تیرے ہاتھاں نو نازک تے نبوت دے ہاتھ تیرے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا وقت آکھے فرما دیا میں نو خیال آیا کہ دیر ہاتھاں نو تکلیف ہی نہ ہوئے میں انج ہاتھ پھڑ کے گودی چکیتے تے حضور میرے وال ویکھیا اما علیمہ فرما دیا میں تو تے نبوت دا جلال ہی برداشت نہ ہویا تے میں ہاتھ چھڑے تے سونے پھر مہاراں پھڑ لیاں فرما دیا اس خیال دے تحت میں دوبارہ ہاتھ چھڑائے حضور پھر ویکھیا میں پھر چھڑیا حضور پھر مہاراں پھڑیاں میں پھر چھڑاواں لگی حضور پھر ویکھیا آپ فرما دیا جدو تیسری باری میں چھڑان لگی کملی والے میرے وال ویکھیا میں سمجھ گئی سونا پیا کہندا ہے اماں یہ باغاں تو پھڑیاں پیچھے رہ جاگی باغاں مینوں پھڑا دے یہ ساریاں تو پہلے نہ پوچھاواں محمد کون میرے نبی دسیا میں ٹٹی لٹ والی ڈاچی دیاں واگاں پھڑ لواں پیچھے نہیں رہن دیندا کہ میرے غلامہ اپنی حیاتی دی مہار محمد نو پھڑا دے یہ قیامت نو ساری امت تو پہلے جنت نہ جامے میری غلامی دا کی فائدہ بس پھر اما حلیمہ فرما دیا سواری دیا مہارہ پھڑیاں سونے اور ڈاچی اینج دوڑی کہ بس جہاز ہی بن گئی اڑ دی لگی جارے خواجہ یار محمد فریدی رحمت اللہ اللہ جدو انہوں ویکھیا نا تصور اچھ دوڑ دے اینج کہ اما حلیمہ فرما دیا کہ انہوں چارہ میلدہ نہیں ہون قدم اٹھان دیئے تے نیچے چارہ اگ پہندہ ہے لوکاں دے جانورانو کھاون نو نہیں لبدا ادھر قدمہ چ پیر ہولدا ہے اما حلیمہ فرما دیا ڈاچی دوڑی جا رہی حضرت خواجہ یار محمد فریدی فرما دے نے محمد محمد پکین دے گزر گئی لبان دے بنیڑے سجیں دے گزر گئی حلیمہ دی ڈاچی دا کر کے تصور کھرے ڈاچیاں دے چمیں دے گزر گئی میں اپنی حیاتی تو قربان جاواں احد نال احمد ملے دے گزر گئی انہوں میں توالت دیواں تے جتے تک میں تو انہوں لے آیا نا ایتے تک تے میں کئی گھنٹے چلے کے آنا پر میں اختصار نہ لے آیا جلدی تو انہوں بس اجے شام نہ پئی تے اماں حلیمہ گھر پہنچ گئی کیونکہ جڑیاں دائیاں 3 دن پہلے ٹریاں نا انہوں کو چھان کر کے اماں گزر گئی تے ایک دائی دوسری نو ہاتھ لگا کے کہہ دیا حلیمہ گئی ہے دوسری کہہ لگی حلیمہ کتھے ہوتا کہ در مکے چجے پھر دی ہوئے گی دی تے ڈاچی دی لاتی ٹوٹی تے ایک بول کے کہنے لگی پچھو تے حلیمہ ہی لگ دی ایک آواز دے کے کہنے لگی نہیں حلیمہ گل سنی جاؤ
پر حلیمہ کدیاں سن دی ہے اج حلیمہ دے ناز ہی وکھرے نے ایک کہنے لگی نہیں اگے توں بلان دی سے اسی نہیں سا بول دیا ہن اسی بلانیاں توں نہیں رک دی نہیں حلیمہ مکیوں سواری بدل آئی ہیں اما حلیمہ موڑ کے فرما دیا نے سہیلیو سواری دیوں ہی پرانی ہیں میں سوار بدل کے لے آئی ہیں مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ حج کرن گئے تے آپ مکے ٹھوکر لگی تے ڈگ پہ تے بازو دی ہڈی ٹوٹ گئی مکے دے ڈاکٹر چیک کر کے آکھیا کہ مفتی صاحب تسی حج مکمل نہیں کر سکتے بازو دی ہڈی نہیں جڑنی تسی پاکستان واپس چلے جاؤ فرمان لگے پاکستان چتے تقریرہ کہندا سا جنوں کدھروں آرام نہ آئے مدینے ٹر جائے تے آپ مکے بیمار ہو کے تے میں پاکستان ٹر جاواں حج مکمل کیتا تے آگے مدینہ طیبہ آکے نبی پاک دے روزہ انور نہ بازو دی ہڈی رگڑی تے پاکستان آگے ساری زندگی بازو دی ہڈی ٹوٹی رہی تفسیر نعیمی مشکاہ شریف دی شرح ورگی زخیم کتابہ لکھیاں کتب لکھیاں ساری زندگی خطابت کی تھی بازو دی ہڈی ٹوٹی رہی تے تقریر چے فرماندے ہوندے سن ویکھ لو ڈاکٹر جوڑ کے کام چلاندے نے مدینے والا ٹوٹیاں نالی کام چلا لیندا ہے وہ ٹوٹیاں نالی کام چلا لیندا ہے بس وہ ٹوٹی لت والی ڈاچی تے سارے تو کے لگ گئی سرکار سوار اج شام نہ پئی تے ماں حلیمہ گھر پہنچ گئی کلی نظر آئی نا تے ماں حلیمہ رک گئی ایک واری کلی والی ایک واری سونے والی رکھے تے اما رو کے آکھے وے عرشاں دے پرونے وے میں تینوں کتھے لے کے جاؤں میری آکھاں دی کلی تے اما حلیمہ رو کے آسمان وال وے کے کہنے لگی کدے ایڈا غریب نہ بنا دو تے ایڈے سونے پرونے نو میں کسے سونی جگہ بٹھان دی حضور اما حلیمہ وال ویکھیا تے زبان حال چ ارشاد فرمایا اما کیوں روئی آکھیا سونیا ماڑی جو ہوئی آکھیا میں آیا ہی ماڑیا لیا تے آکھیا اوے سونیا ککھاں دی کلی تے تینوں میں کتھے لے کے جاواں تو جڈا سونا میں تینوں کسے سونی جگہ بٹھان دی آکھیا اما میں کوئی دنیا دا سونا دنیا دا سونا سونی جگہ تے بہ کے سونا لگ دے میں رب دا سونا محبوبہ جتھے بہ جاواں جگہ ہی سونی بنا دینا تو میں نے ایک واری کلی چ لے کے تے جا پھر عرشاں دے فرشتے روز تیری کلی دا طواف کرن آیا کرن گے بس اما حلیمہ پھر لے گئی تے ساری رات لوریاں دیندی رہی امام ابن حشام نے فرمایا کہ اما حلیمہ دی جڑی اعلیٰ حضرت والد مولانا نقی علی رحمت اللہ علیہ امام المتکلمین لکھ دینے کہ اما حلیمہ دی جڑی گوانڈن سی نا وہ اما حلیمہ دی سکی پہن سی انہاں دا نام سی حضرت خولہ اما حلیمہ دے کلا کے ایک دن کہنے لگی یعنی حلیمہ نہیں بہن تو بڑی امیر ہو گئی ہیں آپ فرما دیاں کیویں تے کہنے لگی تیرے کول تے نے پیسے نہیں سن ہوندے کہ رات نو دیوے چ تیل ہی پا کے بال لویں تے ہن تے ساری رات دیوا بالی رکھنی ہے اما حلیمہ حضور دے چہرے تو کپڑا چک کے فرما دیا خولہ جدوں دا سونا آئے میں تے دیوا ہی بالنا چھڑ دیتا ہے آ گیا سونا سویرا میرے بڑ صاحب نے تو مینوں اج بڑے دن ہو گئے نے مینوں شجی وہ کہندے نے کہ مینوں اے شعر سنا دیو کہندے نے میں رات نو کدے ستا بھی اٹھاں تے میرے لباں تے آ شعر ہوندا تے مینوں اے سنایا جے تے جے تسی جاگ دو تے میں تانوں سنا دیواں ایڈی ڈھیلی سبحان اللہ سنایا جاندا سچی دسو میں تینوں انج پڑھیا کرنا جے کملی والیا نایوں دوں ادھر دے مارے کی کر دے جے کملی والیا نایوں دوں ادھر دے مارے کی کر دے ہاتھ رکھدا کون یتیماں تے ہاتھ رکھدا کون یتیماں تے ہاتھ رکھدا کون یتیماں تے مسکین بچارے کی کر دے جے کملی والیا
اما حلیمہ دے بیڑے کننا بچپن گزریا تقریباً 4.5 سال میرے نبی علیہ السلام نے گزارے انہاں 4.5 سالہ میں کیڑے کیڑے واقعات گزرے اج نہیں میں تقریر کر رہے نا یہ تو بہت ٹائم اتھے لگ جانا ہے پر میں ہن انہاں توڑا امتحان نہیں لینا میں پتہ ہے نہ میں کیوں آکھیا سی بچپن انہاں سننی سی لوری اصل معاملہ یہ سی مگر انہوں نے غلطی لگی تھی نہ کیا سی سا بچپن سارا ہی سنا دیو تو میں اچھا جی اچھا او بابا جی لوری اما حلیمہ دی بڑی معروف اما حلیمہ فرما دیا کہ نبی کریم علیہ السلام جدو عمر مبارک سے نہ 3 مہینے تے حضور فرما دیا ٹر دے پھر دے سے 6 مہینے دی عمر چ نبی پاک صلی اللہ علیہ وسلم دوڑ دے سن 9 مہینے دی جدو عمر مبارک سی ادو نبی پاک تیر اندازی فرما دے سن انجھے میں نہ خیال کدے کدے آندہ ہے کہ اما حلیمہ جو پوچھاتے ہوئے گا جی ایڈیاں بھی کھادیاں کالیاں نے آکھے اما جی ویکھو نا پچھلے نبیاں دی عمرہ 1000 سال سانو اللہ نے زاری عمر بھی 63 سال دیتی ہے انہاں چو 40 سال حکم ہے کہ اعلان نبوت نہیں کرنا باقی رہ گئے 23 سال انہاں 23 سالہ دیا راتاں جا کے رب نہ گلوں بھی کرنی ہے تے دنہ نو میں ابو بکر نو صدیق اکبر بھی بنانا ہے عمر نو فاروق اعظم بھی کرنا ہے عثمان نو غنی بھی بنانا ہے علی نو حیدر قرار بھی بنانا ہے بلال نو اجے کعبے دی چھت بھی چڑھانا ہے بے زار نو ابو زار بھی کرنا ہے تے ویلا تے تھوڑا جاتے ایسا کوئی پنگوڑے جی تے نہیں نہ لیٹے آنا تے کم بڑے کرنے تو بھی آواز آؤں دیا ذرا جلدی جوان ہو ایسا تیری جوانی دیا قسمہ شکریہ ہے 3 مہینے دی عمر مبارک تے اما حلیمہ فرما دیا میں گھر دے کم پی کران تے میں ویکھا تے ایک دیوار نال ہاتھ تے ایک حضور نے زمین نال لگائے تے اٹھ کے کھڑے ہو رہے اما فرما دیا میں ڈر گئی کدھر سونا ڈگ نہ جاوے میں دوڑ کے پکڑنے لگی تے سرکار ٹر پہ اچھا ہن گھر چلے ہو تے جا کے اپنی امی نو پوچھا جی امی جی جدو پہلے دن میں ٹریا سا ادو کی ہویا سی تے ماں پھر بٹھا کے آکھے گی پتر جدو پہلے دن پتر ٹر دے نے نا ماما نو انہیں چاہ چڑھ دے نے نا پتر پہلے دن بولن پہلے دن ٹرن تے ماما صدقے دے دیا ماما تاریخاں لکھ کے رکھ لے دیا ماما اس دن اپنی ماں نو فون کر دیا تے ماما کہن دیا میرا پپو میرا مٹھو آجے ٹریا آجے انہیں میں نو امی آکھے ہے اس ویلے ماں دے چاہ ویکھن والے ہوں دے جدو بچہ ٹرے یا بولے تے ٹردہ کملی والا ہوئے حلیمہ دا ویڑا ہوئے تے ایڈی مٹھی چال چل دے تے رب دے بیڑے ٹرے نا بھئی کعبہ رب دا گھر ہی ہے نا تے رب دے گھر دا بیڑا پھر رب دے بیڑا تے رب دے بیڑے ٹریا تے اللہ فرمائے میں نو قسم انہاں گلیاں دی جڑیاں تیریاں تلیاں چمیں یاد آنے تے رب دے ویڑے ٹرے رب نو سونا لگدا اما حلیمہ اس ویلے سرکار نو چکی ایک عربی دی لوری سنائی حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف چورا شریف دے عظیم خلفاء وچوں آپ نے نہ پڑا پنجابی دے اندر ایدہ مٹھا جا لوری دا ترجمہ کیتا سناما جے آکھو سبحان اللہ ایک باری پھر بولے جو سبحان اللہ پیر حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف فرما دینے اما حلیمہ لوری دے کے فرما دیا وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں وے باقیاں چالا والیا ذرا ہولی قدم اٹھایا کریں تے کھیڑ لا میری گود اندر وے تم پار نہ کھیڑن جایا کریں نالے متھا چم کے فرما دیان وے تو چڑے جوانی خیر دی تینو نظر نہ لگے غیر دی میں بھی منا کے ویخ لما وے تو کدے کدے رس جایا کرے وے میں بھی منا کے ویخ لما وے تو کدے کدے رس جایا کرے
متھا چوم کے فرما دیا انہیں صدقے میں تیرے بے صدقے میں تیرے لکھ دے چن سورج تینوں بیخ دے اینو جیڑی بھی شے دی لوڑ ہوئے سن سجنا تو فرمایا کریں دیکھے دل میری گود اندر بے تم بار نہ کھیڑن جایا کریں سبحان اللہ بولو سبحان اللہ بابا جی اتھے میرے ساتھ سید لجپال فرمان دے ہوندے سان کی دی جرت ہے جڑا نبی نو آخر روس کائنات ایک کوئی حلیمہ جڑی کہندی سی تو روس پھر تینوں ویخ میں کہ میں چوم کے مناؤں نہیں میں بھی منا کے ویخ لما تو کدے کدے ہی روس جایا کر